دعا برائے ظہور منتقم کربلا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا بائی فی هذه الساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتا وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وآل محمد بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کرب بحق اخیک الحسین علیہ السلام یا ابا الفضل العباس علمدار ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد وآل محمد اہل ایمان بلند تر صلوات تلاوت فرما خاندان رسالت، خاندان نبوت اور رسالت، آواز تھوڑا اس کا ٹھیک کیجئے گا، لائق درود محتاج درود نہیں، درود رو نال تلاوت فرمو۔ جناب شہزادہ علی اصغر باب الحوائج بادشاہ دی عظمت صلوات بآواز بلند تلاوت فرمو۔ اللہم صلی الحمدللہ جناب دی چہریں دی زیارت دے شرف حاصل ہویا، اجازت ہے چند منٹ دی حاضری اپنے وقت ٹائم رہ کے میں ممبر اپنے تو بہتر شخصیت دے حوالے کرنا ہے۔ ایک صلوات امام زمانہ دی آمد و سلامتی واسطے تلاوت کرنا۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی ورا قلوبنا بمحبت الحسین صلوات الصلاة سید الانبیاء والمرسلین صلوات بسم اللہ الرحمن الرحیم الحسین منی وانا من الحسین اجازت ہے جناب۔ مکہ مکرمہ کوہ صفا دی پہاڑی تے علی دے قدم، میں پڑھنا اتنا ہے جتنا تسا سننے۔ مکہ مکرمہ کوہ صفا دی پہاڑی تے امیر المومنین چہل قدمی پہ کرندن، علی دے سامنے ایک چکور آیا۔ جملہ میں نہ سناونا چاہتا بادشاہ چکور نو اشارہ کیتا، چکور ٹردہ آیا، علی دے قدمہ دے سامنے آیا، علی چکور اٹھایا، ہاتھ تے بلایا۔ علی فرمایا میں اتنا پوچھنا چاہنا اس علاقے کتنے عرصے تو قیام پذیر ہے؟ اس کہ مولا میں توڑی امامت دی قسم کھا کے توحید کو گواہ کر کے پیادا ہیں، اس علاقے میں 400 سال تو مقیم ہوں۔ توجہ ہے جناب؟ علی فرمایا 400 سال تو اتھے موجود ہیں، اس صحرائی علاقہ کچھ حصہ پہاڑ تے مشتمل ہے،
باقی حصہ خشکی تے مشتمل کھاندا کیا ہے پیندا کیا ہے اس کہ یا علی توڑی امامت دی قسم اس جملے تے میں ویکھساں بندے کتنا سندن کتنا بلندن تے میں جناب نو کیا سڑاونا ہے لمبا پڑھنا نہیں تے حاضری دی مجلس سے تے وڈے بھرا دا حکم اس کہ مولا توڑی امامت دی قسم 400 سال تو موجود ہاں جنہ بھوک لگ دیئے توڑے ہوتے درود پڑھدا مہربانی جی مولا جڑا بھوک لگ دیئے توڑے تے درود پڑھدا تمہید میں کیتی نہیں لمحہ ضائع کیتا نہیں جناب دی نظر پہلا فکرہ پہنچاونا چاہنا تے ویکھنا چاہنا بندے کس معیار دی گفتگو سننا لین بورے والا دی عظیم علاقے اس کہ مولا جڑا بھوک لگ دیئے توڑے تے درود پڑھدا جڑا پیاس لگ دیئے توڑے دشمن دے تبرہ کردا جدو پیاس لگ دی توڑے دشمن تے بسم اللہ جی اجازت ہے جناب ذاکر حسین آگئے زیادہ بٹھاونا نہیں چاہتا جدہ پیاس لگ دیئے میرے پاس سے لکھا ہے صحیح توڑے دشمن تے تبرہ ایک جملہ فضائل دا ہور تے اپنے ٹائم میں چی ممبر بصرے دا علاقہ ہی دو شخصیات موجود ہیں بصرے دے علاقے ایک پیر ہے ایک مرید ہے تعارف کراونا چاہنا جڑا عزادار بیٹھے ہوں دے چہرے تے مسکراہٹ ضرور آسی پیر دا نام علی ہے مرید دا نام سلمان ہے مہربانی میں تو اسی طرح ہی پڑھدا تے سن کے پڑھن دی عادت نہیں پیر دا نام علی مرید دا نام سلمان سلیمان نہیں سلمان سلیمان مطلب چھوٹا سلمان مطلب بڑا جنہ دا نوکر نبیاں تو وڈا ہوئے وہ کو علی یاد بہت مہربانی ہو گئی یاد دو شخصیاں مختصر کریے جی زیادہ لمبا نہیں زیادہ لمبا نہیں بالکل مختصر کریے قیام ہویا نال علی قصبے دے دیہات دے لوگاں نو پتہ لگا کہ بھئی پیر مرید کٹھے آئے موقع اچھا ہے سوال و جواب کریے کوئی تحفے عطا کری انہیں تحفے لے کے آئے جناب سلمان قبول کیتے علی دے سامنے تشت رکھا وہ سوال جواب کر کے چلے گئے اس تو زیادہ آسان کر نہیں سکتا میرے پاس لکھا ہے ساتھ اس آگا مولا علی بادشاہ سلمان دے سامنے مسکرائے گٹھلی علی چیندن سلمان دے سامنے گٹھلی رکھ دن کھجور کھا کے علی سلمان دے سامنے گٹھلی رکھ دن جناب سلمان دے سامنے گٹھلیاں دے ڈھیر ہویا سلمان ہاتھ بدے فرمایا مولا میں تے معراج والے کچھ رازاں تو واقف ہاں زمانے کو نہیں پتا توڑے اس عمل دے پیچھے راز کیا ہے حکمت کیا ہے علی فرمایا سلمان کیا آکھنا چاہو اسے کہ مولا اتنا آکھنا چاہنا جے کوئی کمی گزریا تے او تے دیکھ کے آکھسینا جو پیر تو زیادہ مرید کھجوراں کھا دن تے گٹھلی میرے سامنے مولا زیادہ تے بادشاہ بندے شکایت کریں تے توڑی دروازے تے جھکن دا فائدہ علی مسکرائے علی فرمیدن سلمان سلوال کھول کیا کھنا چاہنا ہے اسے کہ مولا میں اتنا کھنا چاہنا بظاہر اس دنیا میری عمر جناب تو زیادہ ہے علی فرمیدن کتنی عمر ہے ہن جناب سلمان دی جڑی سب تو زیادہ عمر لکھی گئی ہے 1500 سال اس تو کم جڑی عمر لکھی گئی ہے 650 سال جناب سلمان علی دے چہرے دی زیارت کر کے فرمایا مولا توڑی امامت دی قسم میں میری 650 سال عمر ہے علی فرمیدن سلمان بس 650 سال دی عمر تے نہ لئی علی فرمایا سلمان تنو ایک وقت یاد کرایا اسے کہ مولا کراؤ وقت کیڑا یاد کراؤنا چاہتے ہو علی فرمایا سلمان ایک وقت یاد کر ایک صحرا دے اندر پانی دے چشمے تو سلمان تو غسل بھی کرتا میں سلمان دوران غسل ایک شیر حملہ آور ہویا سلمان تو ٹردے دعا منگی اے پروردگار اگر اے شیر حملہ کیتا میں کو کھاوے سی میں فنا ہوئے سا میں ختم ہوئے سا اے پروردگار اس شیر دے حملے تو سلمان کو بچا اے علی فرمایا سلمان تو غور نال نہیں رٹھا سلمان تیری دعا دے ہاتھ اجے تلے نہ نائے سجے پاسو ہے گھوڑا سوار آئی انہیں سجے ہاتھ تلوار آئی گھوڑے ہاتھ سجے ہاتھ تلوارے کھپے ہاتھ گھوڑے دیوا گئی سلمان اس حملہ کیتا سلمان تے کو شیر تو بچایا سلمان غور نہ لے ویکھے ہاں او میں علی ہاں
सलमान उठे अली दे कदमां ते हाथ लाया फरमाया मौला ए वाकया तो 350 साल पहले दा जनाब दी हकीकत अली सलमान को चाया हां नाल दिलाया ते मुस्कुरा के फरमाया सलमान ज्यादा सोच नहीं हम तब भी थे जब थे भी नहीं था हम तब भी थे जब थे भी नहीं थे लख फजाइल पढ़िया जा सकते मगर मजलिस आजादारी दा मकसद रोवण है पहला जुमला मैं साहिब दा आखना चाहना फजाइल तुस मर्जी नाल सुने हैं मैं राजी हाँ पहले जुमले ते है करें मेरी हिस्से की इबादत मुकम्मल होवे और मैं जनाब दे हवाले मिंबर करा जे तक अब्बास दुनिया ते है इस इलाके वाले दुश्मन नहीं सुते जदा गाजी लथा है वत भेड़ी नहीं सुती क्या बात क्या बात अज़ादार ते तैयार होंदा है मजलिस वास्ते मरहबा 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 जितना मेरी मखदूमा को मंजूर है उतना रोज बड़े एहतराम नाल बड़े खलूस नाल बानियान फर्श अज़ा बिछाए उतने ही एहतराम नाल मसाइब पढ़ना चाहना जब तक अब्बास दुनिया ते है दुश्मन नहीं सुते जदा गाजी लथे वत भेड़ी नहीं सुते अब्बास दा ज़हूर होया एक रिवायत पढ़ता शायद इसे रिवायत ही मजलिस हो जाए तो मैं मिंबर ही छोड़ा अब्बास दुनिया ते आए मेरी सैन ने सफेद कपड़े च अब्बास को लपेटिया अली घर आए हुजरे चाहे अब्बास दा ज़हूर बिठा अली फरमाया उम्मुल बनीन मेरा दिल चाहता है मेरे अली को मेरे हत्थां ते रखो मरहबा भाई मरहबा ज़हन तैयार कराए जनाब अब्बास अली दे हत्थां ते आए अली दे हत्थां ते जिवें अब्बास है ना ते अब्बास अंगड़ाई खिदी ते सफेद कपड़े चो अब्बास दे दो बाजू जाहिर होए अली बाजुआं ते निगाह की ते रज रोना हुसैन दा बाबा ते उम्मुल बनीन फरमाया या अली अब्बास दे बाजुआं ते निगाह करके रोंदे क्यों हो अली फरमाया उम्मुल बनीन बर्दाश्त नहीं करेंदी बीबी आदि या अली तू साडा सौ मैं बर्दाश्त करे सा अली अब्बास दे बाजुआं को देख के फरमाया उम्मुल बनीन अज गाजी दे बाजुआं को देख के रोंदा तैयां जदा ए जीन तो लासी ए नाल ना हो मरहबा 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 जदा गाजी जीन छुड़े सी इथे ही बैंड शुरू करे ना बाबा कोई मनाउन वास्ते नहीं मजलिस वो जड़ी मखदूमा को कबूल है जदा गाजी जीन तू झणसी बाजू नाल ना हो 9 दफा अब्बास इजाजत मंगी है मैं मकातिल दा जिम्मेवार 9 दफा अब्बास इजाजत मंगी हुसैन नहीं दी थी अब्बास खैमे तू बहर है ते 4 साल दी बतूल अब्बास दे चेहरा डिठा फरमाया चाचा मैं मैंड शुरू करन लगा चाचा चाचा पानी उले घेना सो जदा मेरा असगर मर वैसे थोड़ी है नहीं निकली अब्बास रो के फरमाया मखदूमा तोड़ा बाबा इजाजत नहीं देंदा बीबी आदि चाचा जे अगर मैं इजाजत घिंडे मां चाचा वत आसी पानी अब्बास फरमाया इजाजत दा इंतजाम तुसा करो पानी का इंतजाम मैं करे सा इस इलाके वाले मेरी सैन टुर दी बाबे दे खेमे आई बीबी आदि बाबा मेरा वीर नहीं बचदा हुसैन जी गुजा के हाथ न लाया फरमाया मासूमा असगर दी हालत केड़ी आदिए बाबा तुहाडी मामा दी कसम मेला बंद करे खुलदे नहीं बाबा खोले बंद नहीं आंदे मेरे वीर दे चेहरे दा रंग बदल गया हुसैन फरमाया मासूमा मैं दौर दा अलिया तू ही दौर दी बतूल है मैं अली बन के बात करे ना ज़हरा बन के जवाब दिया दिया बाबा हुक्म फरमाओ क्या खड़ा चाहते हो सैयदा दे मासूमा इतना खड़ा चाहना फिरा हर कहीं को प्यारे हो दे
آدیا بابا بھرا ہر میں کو پیارے ہونے حسین فرمایا 6 مہینے دے یا 32 سال لے 6 مہینے 32 سال دا نام آیا میری سین نے بابے دے گل چباوا کڑیاں تے رو کے آدیا بابا بھرا دی جتنی مروے بھرا دا پھینی دا مانو دے بابا پھینی دا مانو دے حسین فرمایا معصومہ ود سوچ کے ٹوری تیرا ہی نہ بچے تے میرا ہی مرا سیدہ دے جڑا غازی لاسی میری کمر دا زور مرحبا مرحبا ایک منزل ودا میں بین کران دے ممبر چھوڑا 40,000 تو عباس قبضہ چھوڑایا ہے ذاکر موجود ہیں میں سارا مسائب چھوڑا ہے تیری عبادت واسطے تاکہ میں اپنے ٹائم وچ ممبر چھوڑا ایک بندہ ہائے کرے میری ذاکری مکمل ہے میری عبادت مکمل ہے جڑے ویلے عباس حملہ شروع کیتا ہے 40,000 دی فوج بھجی ہے 9 لاکھ دا لشکر آئی انہا ظالمہ میٹنگ کیتی ہے ایک کمینہ دے کیا دے علی ہے سوکھا نہیں لادا ایک ظالمہ دے ایمیں نہیں لاؤنا 10,000 بندہ کٹھا حملہ کرے 10,000 بندے حملہ کیتا ہے تیرہ لے تیر مارا ہے پتھرہ لے پتھر مارا ہے نیزے آلے نیزہ مارا ہے عباس لڑدا بداہا ایک حرامی تلوار ماری ہے غازی دا سجا بازو قلم آیا ہے ایک حرامی تلوار دا وار کیتا ہے غازی دا کھبا بازو قلم آیا ہے ایک ظالم دا بچے تیر مارا ہے جیڑا مشکچ لگا ہے پانی زمین تے لڑا ہے پانی دا زمین تے لڑنا ہا غازی دی 32 سال دی محنت لڑی ہے تائی پیادا ہاتھ کلام تھی گئے او جڑا غازی دے ترٹ مار گیا شرفا دا سار رکھ رہوار دی بھائیو گردن تیری غازی ولا سیدہ دیو پاسے کھنوائے بھائیو جائے پاسے ہوئے ڈھیر حجوں مصفہ دا سیدہ دے میں کزین تو لہندیا او بن بازوان دے نہ دیکھے پیوں سغرا دا غازی اتھے چھڑائے حسین غازی دی لاش تے پہنچائے سید کوشش کی دیئے جو میں غازی دی لاش چاوا عباس دی لاش تڑپی ہے حسین دے پاس دے کیا دے میری لاش نہ چاہ او میں اکبر نہیں تے عباس درو فرمایا سیدہ دے میں دے دریا